السلام علیکم، کیا حال ہے بھائیو؟ سب ٹھیک ٹھاک ہووو گے؟ اسیں وی ٹھیک، الحمدللہ، میں بالکل ٹھیک۔ تے ہور سناؤ؟ اسیں آئے سی اج اک سائیڈ تے، ایتھے کھڑکیاں لائیاں ہوئیاں سی پہلے دیاں، ٹھیک ہے، اوہناں دیاں لائیاں نیں جالیاں۔ ایہہ تسیں کئی لوکاں نے تاں پہلے نہیں دیکھیاں ہونیاں۔ دیکھو، ایہہ دیکھو، ایہہ جالی ہے، ٹھیک ہے۔ ایہہ جالی اکٹھی ہو جاندی ہے، زگ زیگ۔ ٹھیک ہو گیا۔ ایہہ والی کجھ کھڑکیاں نوں لائیاں نیں، کافی ہے۔ دیکھو، ایہہ اگر پلا بند ہو گیا، پلا اسیں کھول دینا، اس طرح کھول کے چھڈ دینا ہوا واسطے۔ تے ایہہ جالی ہے، ایہہ چیک کرو، ایہہ جالی اگے آ گئی اس طرح۔ جالی توں اگے آؤن توں بعد ایہنوں چھڈ دینا۔ ایہہ جدوں ایہنوں اسیں پلے نوں بند کرنا، ایہہ جالی موو ہو گئی۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو، ایہہ بند ہو گئی۔ ہن فیر پلا تسیں بند کر دینا، ٹھیک ہے، ہوا واسطے۔ ایسے طرح ہی ایہہ سارے ہال دے وچ بنائیاں نیں۔ بیسمنٹ ہے، بیسمنٹ کوٹھی دا۔ ایہہ دیکھو، ایہہ وی ایسے طرح ہی ہے۔ ایہہ پلا کھلا چھڈیا نا، ایہہ بند ہے۔ اس نوں اسیں جدوں کھول دینا نا اس طرح، ایہہ باہر کھول کے فیر ایہہ دیکھو، ایہہ جالی، ایہہ اگے جالی آ گئی۔